محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔
يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء تؤتي أكلها كل حين بإذن ربها ويضرب الله الأمثال للناس لعلهم يتذكرون. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاکرین والحمد للہ رب العالمین. ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت لائق ریاضت لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک. درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مجتبیٰ امام کل ختم الرسل امام نبیہ شاہ رسولہ نیر تابہ جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے. صاحبو عزیز ساتھیو بزرگوں اور دوستو، اللہ پاک دا اے بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو لو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا. اللہ پاک کو لو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے اے دن المحبت کر کے اے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے. حضرات، قرآن پاک دے اندروں جس مقام عالی شان نو میں تساں احباب دے سامنے تلاوت کیتا ہے،
اج دے موضوع دے حوالے دے نال جو کہ تسا احباب پہلے پڑھ چکے ہو کہ اج دا موضوع کلمہ طیبہ ہے. اسے کلمے دی نسبت دے نال اسے کلمے دے حوالے دے نال چند گزارشات تسا احباب دے سامنے گوش گزار کرن دی کوشش کراں گا. اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ سن سنا کے صحیح معنی دے اندر ایدے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے. حضرات دنیا دے اندر اللہ ذوالجلال والاکرام نے 1,24,000 دے کم و بیش انبیاء علیہ السلام نو مبعوث فرمایا. ہر نبی، ہر پیغمبر، ہر رسول ایک دعوت لے کے آیا. اور دعوت دا ابتدا، پیغام دی ابتدا اللہ دی وحدانیت اعلان تو کیتی گئی ہے. انبیاء علیہ السلام مختلف اوقات دے اندر، مختلف شہراں دے اندر، مختلف زبانہ دے اندر اللہ رب العزت نے دنیا دی طرف مبعوث فرمائے. لیکن حضرت آدم علیہ السلام تو لے کے آمنہ دلال علیہ السلام تک را اس کلمے دے پہلے حصے نو اکو شکل دی اندر عطا فرمایا، یعنی لا الہ الا اللہ. حضرت آدم علیہ السلام تو لے کے آخری پیغمبر تک اللہ نے سب تو پہلی دعوت اور سب تو پہلا پیغام یہی جاری فرمائے. اور جنہیں یہ دے نال اپنی نسبت اور تعلق جوڑ لیا، اللہ رب العزت نے دنیا آخرت دی عزت دے وعدے فرمائے. اور پھر اللہ نے عطا بھی کیتے دنیا دے اندر تذکرے، دنیا دے اندر چرچے، دنیا دے اندر عزت، دنیا دے اندر وقار، دنیا دے اندر شان، دنیا دے اندر رفت، دنیا دے اندر مقام اللہ رب العزت نے اونا لوگاں نو عطا فرمایا جنہاں نے یہ نال نسبت جوڑ لئی. اور ایسے کلمے دے بارے اندر اللہ ذوالجلال قرآن دے اندر اعلان فرما رہے نے کہ لوگو اے ایسا کلمہ ہے، ایک ایسے درخت دی نسبت ہے، اے دی مثال ایسے درخت دی ہے جدیاں شاخہ آسمان تک را جا رہی نے اور جدا پھل ہر ویلے ملدا پیا. آئیے ذرا قرآن سماعت فرمائیے اور بات نو میں کے چلاوا. مختصر وقت دے اندر اتنیاں بڑیاں باتاں نو میں جلدی جلدی بیان کرن دی کوشش کراں گا. آئیے لوگو غور فرماؤ اللہ ذوالجلال نے اس کلمے دے بارے اندر کی اعلان فرمایا. اللہ فرماندے نے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت دی اندرو اعلان فرما دیو. اللہ جی کی اعلان ہے، فرمایا علم تر کیف ضرب اللہ مثلا کلمۃ طیبۃ کشجرۃ طیبۃ اصلها ثابت وفرعها فی السماء تؤتی اکلها کل حین باذن ربها ویضرب اللہ الامثال للناس لعلهم يتذكرون. فرمایا سونے اس کلمے دے بارے اندر اعلان کر دیو اور کائنات دے لوگو یہ کلمہ ایک ایسے درخت ہی منندے، اے پاک کلمہ طیب کلمہ جیڑا ہے ایسے درخت ہی منندے آج دیاں شاخہ آسمان تک را جا رہی نے. اتنا پیارا درخت ہے اور کائنات دے لوگو ذرا غور فرماؤ نا ایک کس طرح دیاں شاخہ آج جدو بندہ کلمہ پڑھ لیندا ہے اے دے دل دے اندر ایمان والا بوٹا لگ جاندا ہے، اے دے دل دے اندر ایمان داخل ہو جاندا ہے. اس تو بعد جدو اے بندہ کوئی بھی کم کردہ چھوٹا کر رہا
رہا ہے یا بڑا کر رہا ہے, اور رات نو کردا یا دنے کردا ہے, مسجد دے اندر کردا ہے, بازار دے اندر کردا ہے, رمضان دے اندر کردا ہے, شوال دے اندر کردا ہے, اج اس مہینے دے اندر جس مقام دے اوتے, اج اس ایام دے اندر جس رات دے اندر تے دن دے اندر کردا ہے. اللہ ذوالجلال دی طرفوں اس کلمے دی وجہ تو آسمان تک رہ دے عمال جا رہے نے, اے دا کردار آسمان تے جا رہا وے. اللہ دے فرشتے اوندے نے پیغام لے کے چلے جاندے نے, اللہ دے فرشتے اوندے نے لکھ کے آسمان تے دے عمال دی دیاں تحریراں لے جاندے نے, اے دیاں گواہیاں آسمان تے دتیاں جا رہیاں نے. اے جناب دنیا دے تے اللہ دا تذکرہ کر رہے, اللہ آسمان تے دا تذکرہ کر دینے پہ فَاذْكُرُونِي أَذْكُرُكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ. فرمایا تو دنیا دے تے بہ کے میرا ذکر کر, آسمان دے تے آسمان دیاں بلندیاں تے اور ستے زمیناں تے ستے آسمان, انہاں دیاں بلندیاں دے تے میں عرش والا خدا تیرے تذکرے کراں گا. آسمان دی طرف درخت جیڑا اے دیاں شاخاں وی جا رہیاں نے, اے دیاں فضاواں دے اندر جناب باتاں لہرا رہیاں نے, اور نیکیاں اے دیاں جیڑیاں نے اللہ ذوالجلال دن پہ رات ادا جرن عطا کر دینے پہ. آ دنیا دے درخت جیڑے نے آ کوئی گرمیاں دے اندر پھل دیندا, کوئی سردیاں دے اندر پھل دیندا, لیکن فرمایا لوگوں اے کلمہ ایسا اے درخت ہے آ جڑا ہر مہینے دے اندر, ہر دن دے اندر, اور دن دے 24 گھنٹیاں دے اندر ہر لمحہ تینوں فائدہ دے رہا ہے, آ تینوں پھل دیندا پیا. او لوگوں آؤ نظر آ اس کلمے دے نال صحیح معنیاں دے نال نسبتاں جوڑ لئیے, اس کلمے نو سمجھ لئیے, اس کلمے دی تعلیم نو جان لئیے. اللہ دے قرآن دے اندر اللہ ذوالجلال نے اس کلمے دا تذکرہ فرمایا, آذرہ محبت دے نال سن لے, اللہ دا قرآن سماعت فرما لے. اللہ ذوالجلال دے قرآن نے جڑے تذکرے فرمائے نے, رب العالمین فرماندے نے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ. اللہ دے قرآن دا پہلا موقع آج دے اندر اللہ نے لا الہ الا اللہ دا تذکرہ فرمایا, فرمایا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ. فرمایا کائنات دے لوگوں تو اڈا ایک کوئی الہ ہے, ایک کوئی مشکل کشا ہے, لا الہ الا اللہ. سپیکر ساتھ نہ دے پر تسا ساتھ ضرور دینا ہے. اللہ دا قرآن تو انو ذرا محبت دے نال سناواں گا, آؤ لوگوں ذرا توجہ دے نال اللہ دا قرآن سن لو. رب العالمین نے فرمایا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ. اللہ دے قرآن دا دوسرا موقع فرمایا الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم نزل علیک الکتاب بالحق مصدقا لما بین یدیہ وانزل التوراۃ والانجیل من قبل ھدی للناس وانزل الفرقان ان الذین کفروا بآیات اللہ لهم عذاب شدید واللہ عزیز ذو انتقام ان اللہ لا یخفی علیہ شیء فی الارض ولا فی السماء هو الذی یصورکم فی الارحام کیف یشاء لا الہ الا هو العزیز الحکیم. اللہ ذوالجلال فرماندے نے اللہ تو علاوہ کوئی الہ نہیں, او زندہ رہن والا سونیا جڑیاں اسی تو انو چٹھیاں تے کتاب نازل کیتی عطا کیتی ہے, اے تصدیق کرن والی ہے تورات انجیل دی. فرمایا کائنات دے اندر رہن والی ہو اور جنہیں اللہ دی نشانیاں تے اللہ دی آیاتاں دا انکار کر دیتا او بندہ کافر ظالم ہے, اللہ دا عذاب دی اللہ دے عذاب دی پکڑ دے اندر آئے گا. فرمایا هو الذی یصورکم فی الارحام کیف یشاء لا الہ الا هو العزیز الحکیم. فرمایا او عرش والا خدا جے اور جڑا ماں دے پیٹ دے اندر رحم دے اندر اور شکلہ تے صورتہ بناندہ وے. فرمایا کسے دے اندر کوئی ایسی طاقت نہیں, اللہ ایتے تے عقل حیران رہ جاندی ہے. اللہ فرما دینے جتے عقل حیران رہ جائے اتھوئی تے بات شروع دی لا الہ
الا اللہ، یہ تو ہی بات شروع ہوندی ہے۔ اور رب العالمین نے گواہیاں دیتیاں، فرمایا کائنات دے لوگو اللہ تو علاوہ کوئی الہ نہیں جے۔ قرآن دا تیسرا موقع فرمایا شاہد اللہ انہ لا الہ الا هو الملائکۃ واولو العلم قائما بالقسط لا الہ الا هو العزیز الحکیم۔ اللہ ذوالجلال دا قرآن گواہیاں دے رہا ہے۔ رب العالمین نے فرمایا میں رب گواہی دینا پیا شاہد اللہ انہ لا الہ الا اللہ ہوا والملائکۃ اولو العلم قائما بالقسط۔ فرمایا میں رب بھی گواہیاں دینا پیا اور میرے فرشتے بھی گواہیاں دے رہے ہیں اور اہل علم بھی گواہیاں دے رہے ہیں، انصاف پسند لوگ بھی گواہیاں دینے پہ، اور اللہ بھی کہندا کوئی الہ کوئی مشکل کشا نہیں، اور ساری کائنات دے لوگ بھی کہندے پہ اہل علم تے اہل دانش اہل عقل اہل خرد اس بات دا اعلان کر دینے پہ، انصاف پسند لوگ جڑے نے وہ بھی یہی کہندے پہ لا الہ الا اللہ، اللہ تو علاوہ کوئی الہ نہیں، اور حق تے سچ بات کی ہے۔ اللہ دے قرآن دا چوتھا مقام فرمایا ان ھذا لہو القصص الحق وما من الہ الا اللہ۔ اللہ ذوالجلال فرماندے نے سچی گل تے پکی گل ہے جے، حقیقت مبنی بات ہے، اللہ تو علاوہ کوئی الہ نہیں، کوئی مشکل کشا نہیں، کوئی حاجت روا نہیں۔ اللہ دے قرآن دا پنجواں مقام فرمایا اتخذوا احبارهم ورهبانهم اربابا من دون اللہ والمسیح ابن مریم وما امروا الا لیعبدوا الہ واحدا لا الہ الا هو سبحانہ عما یشرکون۔ اللہ ذوالجلال اعلان کر دینے پہ فرمایا جنہاں نے اللہ تو علاوہ نبی تو علاوہ اپنے رہبر تے رہنما چن لے انہاں نو دس دے وہ اے اللہ تعالیٰ شرک تو پاک ہے، اللہ تبارک و تعالیٰ انہاں دی ہر بات تو پاک ہے۔ اور جنہاں نے آکیا حضرت عزیر علیہ السلام اللہ دے بیٹے، اور کسی آکیا عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے، اللہ ذوالجلال فرما دینے لا الہ الا ہو، اور لوگوں نہیں کوئی الہ اور نہیں اللہ دا کوئی حصے دار اور نہیں اللہ دا کو ساتھی اور نہیں اللہ دا کو ساجی۔ رب العالمین نے قرآن دے اندر فرمایا فعلم، اور قرآن دا 6واں مقام فرمایا فعلم انہو لا الہ الا اللہ۔ فرمایا جان لو یاد کر لو پہچان کر لو اللہ تو علاوہ کوئی الہ نہیں۔ اج کلمے دیاں باتاں کلمہ جاری کرا دیاں گا، یہی کلمہ جیڑا اللہ دی ہاں عزت والا مقام تے شان والا مقام جے، اس کلمے نو یاد کر کے لے جو، اس کلمے نو اپنی زبان تے جاری کر لے، اور تیری زبان تے جدو کلمہ جاری ہو جائے گا اور تیری مشکل آسان ہو جان گیا۔ اگر تیرا عقیدہ اس کلمے والا بن گیا، اللہ ذوالجلال دی قسم ہے اور زمین تو لے کے آسمان تک را اور جننے بھی گناہ نے اللہ اس کلمے دے بدلے اندر ان جی معاف فرما دے گا۔ قرآن دا 7واں مقام اللہ ذوالجلال فرمان دینے وَرَبُّكَ يَعْلَمُ مَا تُكِنُّ صُدُورُهُمْ وَمَا يُعْلِنُونَ وَهُوَ اللَّهُ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ لَهُ الْحَمْدُ فِي الْأُولَىٰ وَالْآخِرَةِ وَلَهُ الْحُكْمُ وَإِلَيْهِ تُرْجَعُونَ۔ فرمایا لوگوں میں دنیا دے اندر دعوے تے وعدے کر دیو پہ فلانا جاندہ ہے، فلانے کلٹے ویل والو فلانا بھی جاندہ ہے۔ اللہ ذوالجلال فرماتے نے وَرَبُّكَ يَعْلَمُ مَا تُكِنُّ صُدُورُهُمْ وَمَا يُعْلِنُونَ۔ فرمایا اللہ ہی جاندہ ہے جو کوئی تواڈے سینیاں دے اندر ہے، اور اللہ ہی جاندہ جو تسی چھپان دیتے جو ظاہر کر دیو، اور کیوں اللہ ہی جاندہ ہے؟ فرمایا اے او دائی خاص ہے، اے دی وجہ ہے لا الہ الا
اللہ لہ الحمد فی الاولا والآخرہ، دنیا دے اندر بھی ہو دی تعریفہ، آخرت دے اندر بھی ہو دی تعریفہ، لہ الحکم و الیہ ترجعون، اور لوگوں دے فیصلے چل دے جو دے آرڈر چل دے، او دے آرڈر دے نالی اللہ دے سامنے پیش ہونا میں اللہ ذوالجلال دا قرآن بولیا۔ ایک اور مقام سن لے، اللہ تبارک و تعالی ارشاد فرماندے نے بے اطیعوا اللہ و اطیعوا الرسول فَإِن تَوَلَّيْتُمْ فَإِنَّمَا عَلَى رَسُولِنَا الْبَلَاغُ الْمُبِينُ اللہ لا الہ الا هو وعلى اللہ فَلْيَتَوَكَّلِ الْمُؤْمِنُونَ۔ اللہ ذوالجلال دا قرآن تینو پڑھ پڑھ سناوا، تیرے سینے دوتے کلمہ نقش ہو جائے اور تیرے دل دی اندروں خیران دا ڈر نکل جائے، اللہ دا ڈر پیدا ہو جائے، اللہ دی الوہیت آ جائے۔ اللہ ذوالجلال فرماندے نے لوگو اللہ دی اطاعت کرو تے اللہ دے رسول دی اطاعت کرو، اور کسے پاسی اور نہ کمیا پھر آجے، وجہ کی ہے سبب کی ہے، اور مشکل کشات حاجت روا اللہ ہی ہے، ہر چیز دا قادر تے قدیر اللہ ہی ہے، ہر چیز دا مالک اللہ ہی، دیتے توکل کریا کر، اگر تو مومن ہے تے دیتے توکل کریا کر۔ اللہ ذوالجلال فرما دے اذا قیل لہم لا الہ الا اللہ یستکبرون، جدو اینا مکہ دے مشرکانو کیا جاندہ سی اللہ تو علاوہ کوئی الہ نہیں اقرار کر لو، یہاں سن یقولون انا لتارکو آلیتنا لمجنون بل جا بالحق وصدق المرسلین۔ اللہ تیرا قرآن کتھو پڑھ پڑھ کے سناما، اس قرآن نے تے بولیاں توحیدیاں بولیاں نے، اس قرآن نے تے دعوتیں توحیدیاں دتیاں نے، اے تے کلمے دا اعلان جگہ جگہ تے کردہ پیا، رب المشرق والمغرب لا الہ الا ہوا فاتخذہ وکیلا وذرنی والمکذبین اولی النعمت ومہلہم قلیلا۔ اس قرآن دے اندر لا الہ الا اللہ او کتنی دفعہ اللہ ذوالجلال دے قرآن دے کڑے کڑے مقام نو پڑھ کے سناوا، وقت کی قلت دے پیش نظر بات نو مختصر کرا اللہ ذوالجلال والی کرام دی، اور قرآن دی ایک آخری آیت پڑھ کے جڑی سارے انو دی ہے لیکن میں یاد کروا دیا، اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذو سنۃ ولا نوم له ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا باذنه يعلم ما بين ايديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه الا بما شاء وسع كرسيه السماوات والارض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم۔ رما جاغ دا کدی سوندا نہیں لا تاخذو سنۃ ولا نوم کون لا رما جاغ دا کدی سوندا نہیں راکھی جگ دی کراہنگ لوندا نہیں تو پھر بھی میرے بوئے تے آندا نہیں، کہو لا الہ الا اللہ، آجا منگ لے جو کچھ چاہنا ہے، لا الہ الا اللہ دا ترجمہ آجا منگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، ابو ہے گیاروں دے کیوں تو جانا ہے، کہو لا الہ الا اللہ۔ میرے کو آن دا لگدا کرایا نہیں، میرے کو آن دا لگدا کرایا نہیں، میں کو دور محل بنایا نہیں، اور چوکیدار بھی کوئی بٹھایا نہیں، کہو لا الہ
الا اللہ۔ میرے بھائیو غور فرماؤ نا ذرا، اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر اس کلمے دا اس کلمے دا تذکرہ فرمایا، اور آمنہ دلال علیہ السلام نے اپنی زبان دے اندروں بھی اس کلمے دا تذکرہ فرمایا۔ اس کلمے نو یاد کر کے لے جا، اس کلمے نو اپنی زبان تے جاری کر لے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا من شاہد اللہ الہ الا اللہ، فرمایا تواڈے اندروں جن نے گواہیاں دے دیتیاں، تواڈے اندروں سچے دل دے نال جن نے اعلان کر دیتا اللہ ذوالجلال دے بارے اندر اللہ تو علاوہ کوئی الہ نہیں، کوئی مشکل کشا نہیں، کوئی حاجت روا نہیں، کوئی بگڑیاں بنان والا نہیں، کوئی غوث اعظم نہیں، کوئی داتا نہیں، کوئی جناب دین والا نہیں، کوئی اولاداں دا مالک نہیں، کوئی نفع نقصان دا مالک نہیں۔ فرمایا دل دے نال گواہیاں دے دیتیاں وَأَنَّ مُحَمَّدَ الرَّسُولُ اللَّهِ، اور اس بات دا اعلان کر دیتا، گواہی دے دیتی کہ اللہ دے پیارے پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے آخری نبی نے، خاتم النبیین نے، امام الانبیاء نے، حبیب کبریات احمد مصطفیٰ نے فرمایا اللہ حرم اللہ علیہ النار۔ آمنہ دلال علیہ السلام فرما دینے اے گواہیاں جیڑیاں نے، اے سچیاں گواہیاں جیڑیاں نے، اے دے ذریعے اللہ ذوالجلال اس بندے نو جہنم تو آزادیاں عطا فرما دے گا۔ شرط اے وے کہ نیت ٹھیک ہوئے، اے نہیں کہ لا الہ الا اللہ کہی جائے اور مرضیاں اپنیاں کری جائے۔ ما من احد یشہد اللہ الہ الا اللہ وان محمد الرسول اللہ صدقا من قلبہی صدقا من قلبہی۔ آمنہ دلال علیہ السلام دی دوسری حدیث ہے، اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا صدقا من قلبہی، دل دیے سچائی دے نال، دل دیاں تا گہرائیاں دے نال جدو انہیں گواہیاں دیتیاں، آسمان تو رب ذوالجلال نے دے دل نو دیکھیا تے اعلان کی فرما دیتا اللہ حرم اللہ علیہ النار۔ فرمایا سونیا تیرے سامنے گواہیاں اے پیش کر دیں، میں رب ذوالجلال وعدہ کرنا میں نو جہنم تو آزاد کر دیا۔ کتنی بڑی بات ہے، سودا کو مہنگا نہیں، دنیا دے اندر بڑے سودے مہنگے تے دل نو چنگے لگن تے مہنگے لگ دے کہ لگ دے آندے نے بھئی پسند آ گیا، پسند دا کو مول تے جنہوں کلمہ پسند آ جے او دا پھر مول، جنہوں کلمہ پسند آ جے او دا او انمول ہو جاندہ، او دا مول کوئی نہیں رہ جاندہ، لیکن جے بندہ پسند کر لے تے او دا مول لگ دا۔ کوئی دوسریاں چیزیں لینیاں ہون تے بڑا وزن اٹھانا پہندہ، بوجھ اٹھانا پہندہ، جیب کٹنی پہندی ہے، گھر والے کو کھونا پہندہ، پھر کٹھے کر کے پھر بندہ کسے شاہدہ مالک بندہ۔ اس کلمے نو پسند کر لے، اللہ ذوالجلال دی قسم ہے تیرا مول کوئی نہیں لگے گا، جدو اس کلمے نو تو پسند کر لیا تے تو اونجی انمول ہو جائے گا۔ سبحان اللہ، دنیا تے تیرے نال دا ہے ہی کوئی نہیں۔ اس کلمے دے اندر عزت بھی بڑی ہے، اے دا وقار بھی بڑا ہے، اے دی شان بھی بڑی ہے، اور جنہیں اے دے نال اپنی نسبتہ جوڑ لیاں اللہ انہوں بھی عزت نال ہم کنار کرتا ہے۔ ایویں پریشان ہویا پھرنا، مشکلات دی نال دو چارے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے اس کلمے دی عزت دے بارے اندر، اے دے وقارتے دی شان دے بارے اندر فرمایا اس کلمے نو تو اپنے دل دے نال لگا لے، اپنی زبان دے تے نو جاری کر لے، جدو اے کلمہ تو انو پسند کر لے گا، اپنی زبان تے جاری کر لے گا، اللہ تیری عزت دی بھی حفاظت فرمائے گا، اللہ تیرے مال دی بھی حفاظت فرمائے گا، اللہ تیرے خون دی بھی حفاظت فرمائے گا، اور جان دی حفاظت اللہ دے ذمہ ہو جاندی ہے۔ اے کیونکہ آمنہ دلال علیہ السلام نے فرمایا اللہ ذوالجلال نے میں حکم فرمایا میں دنیا دے لوگاں دے نال لڑائی کراں، امرت ان اقاتل الناس حتی یشہدوا، فرمایا دنیا دے لوگاں دے نال لڑائی کرن دا، قتال کرن دا اللہ نے میں حکم فرمایا، اے اونی دیر تک میں انہاں نال لڑدا رہاں گا، انہاں نال
لڑائی کردا رہاں گا تلوار چلاندا رہاں گا انہاں دے مقابلے دے اندر نکلدا رہاں گا اتردا رہاں گا حتیٰ یشہدو حتیٰ کہ گواہیاں دے دل اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ اللہ تو علاوہ کوئی الہ نہیں تے محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے سچے رسول نے فرمایا وَيُقِيمُ الصَّلَاةَ وَيُؤْتُ الزَّكَاةَ آمنہ دلال علیہ السلام دی حدیث جے اے نہ سمجھے یہ کلمہ پڑھ لے جان چھڑ گئی اگلی یاری جمعہ پڑھنوی نہ ہو بے شک ہے کلمہ جو پڑھے ہے باقی ساریاں شہواں دی معافی جنت مل گئی جہنم تو آزادیاں ہو گئیاں کی لوڑے شروع جو خطبے جا کے بیان دی بات چاہواں گے آخر دے آگے دو رکھتا پڑھ جاواں گے ساریاں معافیاں ہو گئیاں نے نہ میرے بھائی اللہ دے پیغمبر علیہ السلام نے ایدی تفصیل اس طرح بیان فرمائی ہے فرمایا حتیٰ یشہدو حتیٰ کہ انہوں نے گواہیاں دے دیتیاں کہ اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ فرمایا اللہ تو علاوہ کوئی الہ نہیں تے محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے سچے رسول نے اور نال فرمایا وَيُقِيمُ الصَّلَاةَ وَيُؤْتُ الزَّكَاةَ اے نمازاں بھی پڑھ دینے زکاتاں بھی ادا کر دینے فرمایا فَإِذَا فَعَلُوا ذَلِكَ جدو کلمہ پڑھ کے اللہ دی وحدانیت دی گواہی دے دینے آمنہ دلال علیہ السلام دی رسالت نو من لینا نمازی بن جاتے نماز بھی نبی والی پڑھنا اور زکاة ادا کرن تے زکاة بھی اللہ تے نبی دے حکم والی ادا کرن اپنی مرضی دی نماز بھی نہیں پڑھنی اپنی مرضی دی زکاة بھی نہیں دینی اور لوگوں رب نو رب منیا جے تے رب دیاں باتاں بھی مننیا پہن گیا اللہ دے نبی دی رسالت دا اقرار کیتا ہی پھر رسالت دا حق بھی ادا کرنا پے گا وہ کرنا اللہ ذوالجلال فرماندے نے اور منو تیرے کلمے دی لوڑ کوئی نہیں اور میرے نزدیک تیرا ایمان کوئی نہیں ان الذین یکفرون باللہ ورسلہ ویریدون ان یفرقوا بین اللہ ورسلہ ویقولون نؤمن ببعض ونکفر ببعض ویریدون ان یتخذوا بین ذلک سبیلا اولئک هم الکافرون حقا واعتدنا للکافرین عذابا مہینا والذین آمنوا باللہ ورسلہ ولم يفرقوا بين أحد منهم أولئك سوف يؤتيهم أجورهم وكان الله غفورا رحيما اللہ ذوالجلال قرآن دے اندر اعلان کر دینے پہ فرمایا اس طرح دا کفر نہ کر ایمان بھی لے آنا ہے تے بے ایمان بھی برنا ہے نؤمنو ببعض ونکفر ببعض کچھ تے کہنا میں ایمان لے آندا تے کچھ دا کفر کرنا پیا اللہ ذوالجلال فرماتے ہیں ایماندار بنیا تے سارا بن اور اسلام قبول کیتا ہی تے ادخلو فی السلم کافہ پورا اسلام دے اندر داخل ہو جا اور کلمہ پڑھئے تے اس کلمے دی بات نو سمجھ لے اس کلمے دی تعظیم کر تحریم کر اس کلمے دی بات نو سمجھ دے مقام نو سمجھ اے دی تفسیر نو سمجھ اے کلمہ تیرے کلو کی تقاضے کردہ پہ نو سمجھ لے اللہ ذوالجلال فرمان دینے اے ادھے تے ایمان لے آئے تے ادھے تے ایمان نہ لے آئے فرمایا اولئک هم الکافرون حقا اور جڑا تا ایمان لے ان والا ہے اللہ ذوالجلال دے نزدیک تے وہ پکا ہی کافر ہے اولئک هم الکافرون حقا اچھے ماں سپارہ تے پہلا صفائی اور جا کے اپنے کر دے اندر اس قرآن دا ترجمہ پڑھ لئی کتے نا کی اور جان لگیاں کیڑیاں گلہ آخر دے آخری وقتہ دے اندر کیڑیاں گلہ کر دیتی ہیں اللہ ذوالجلال فرمان دینے اولائکا ہم الکافرون حقا او بندہ پکا بے ایمان تے کافر ہے اور جنات دے ایمان لے آندہ تے دینو نہیں منیا فرمایا والذین آمنوا باللہ ورسلی ولم یفرقوا بین احد منہم جڑا کلمہ پڑھ لیندہ پھر اللہ تے رسول دی بات دے اندر کوئی فرق کردہ او دے واسطے ضروری ہے کلمے دے
اقرار کرن تو بعد وَيُقِيمُ الصَّلَاةَ وَيُؤْتُ الزَّكَاةَ وَيُطِيعُونَ اللَّهَ وَرَسُولَهُ۔ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے فَإِذَا فَعَلُوا ذَلِكَ عَصَمُوا مِنِّي، جدو انہیں کلمہ بھی پڑھ لیا تے کلمے دے تقاضیاں نو ہی پوریاں کیتا، فرمایا پھر انہیں میرے کولوں اپنی جان بچا لئی، عَصَمُوا مِنِّي دِمَاءَهُمْ وَأَمْوَالَهُمْ، تلواراں چل دیاں نے پیا اور قتال ہندہ پہ لڑائیاں جاری نے، فرمایا جنگ کرندازم جاری ہے، لیکن جب انہیں کلمہ پڑھ کے مسلمان ہو گیا، نمازی بن گیا، زکاة ادا کرنے والا بن گیا، آمنہ دلال علیہ السلام فرماندے نے انہیں میرے کل اپنا خون بھی محفوظ کر لیا، اپنا مال بھی محفوظ کر لیا، اللہ پہ حق الاسلام ہے، اور جڑا اسلام نے دیتے حق لاگو کیتا ہے او دے مطابق انہوں ادا کرنا پے گا، وَحِسَابُهُمْ إِلَى اللَّهِ، فرمایا کلمہ پڑھن دی وجہ تو میرے تو آزاد ہے، ایدہ حساب ایدہ تیدے رب دے نال ہے، میں ایدے نال کوئی مواخذہ نہیں کر سکدا، ایدے نال قتال نہیں کر سکدا، ایک کلمہ جڑا اس بات دی گارنٹی ہے کہ مسلمان اور مسلمان دی حفاظت کرے، ایدے مال دی حفاظت کرے، ایدے خون دی حفاظت کرے۔ اللہ ذوالجلال والاکرام نے اس کلمے دی کتنی عزت ہے، کتنا وقار اور کائنات اندر سے ہے۔ آمنہ دلال علیہ السلام بیان فرماتے ہیں اور لوگوں ابن ماجہ دی روایت ہے، حضرت نبی کریم علیہ السلام دے صحابی حضرت عمران بن حسین، ایک حسین ہے سین نون دے نالے جڑا حسین نبی پاک علیہ السلام دا نواس ہے، اے حسین ہے تے سواد یہ نون دے نال، سواد والے حسین عمران بن حسین، سب کہہ دو رضی اللہ۔ نبی دے صحابی بیان فرمان دینے کہ آقا علیہ السلام نے تیاری فرمائی، دشمن دے نال لڑائی کرنے واسطے جا رہے، کافران دے نال منکران دے نال لڑائی کرنی ہے، قتال واسطے نکلے تے نبی دے صحابی فرما دینے سیوی نال میرے عزیز، میرے دوست، رشتہ دار، اینا دے اندر بھی ایک ساتھی میرے نال ہے تے مرضی اللہ پاک دیا، اللہ ذوالجلال نے سانو غلبہ عطا فرمایا، نبی دے صحابہ نو اللہ نے غلبہ عطا فرمایا، اور کافر لوگ جڑے نے اگے لاگ کے نسنا شروع کر دیتا، اور کائنات دے لوگوں اج بھی بندے دا اگر ایمان رب تے بن جائے اور کافرہ دے اندر جرت ہی کوئی نہیں اور کافر مسلمان دا مقابلہ کر سکے، لیکن گل وجائے وے سبب وے آج مسلمان ایمان دا کمزور ہو گیا وے، انہیں سبب تلاش کرنے شروع کر دیتے نے، اور فلانا اونا دے کول اسلام وے، اونا دی عبادی زیادہ وے، اونا دیاں فوجہ زیادہ نے، اکم من فیت القلیلت غلبت فیت کثیرت بیزن اللہ، اللہ تے تھوڑیاں تھوڑیاں نو اور بہتیاں تے غالب کر دیندہ ہے، گل صرف اے بے ایمان ہووے، یقین ہووے، اللہ ذوالجلال تے توکل ہووے، پھر اللہ ذوالجلال فتح عطا کر دیندے نے۔ اے صحابی فرماندے نے اللہ ذوالجلال نے غلبہ عطا فرمایا، مسلمانوں نو فتح عطا فرمائی، اے فتح دے نال ہم کنار تے کافر اگے لگ کے تم دبا کے دوڑ دا پی آوے تے میرے عزیز نے اسرا ہاتھ دے اندر نیزہ تے برچی پھڑی ہوئی ہے، اے کافر دے پیچھے دوڑ دے جا رہے نے، اور دوڑ دیاں انہاں نے نو قابو کر لیا، قریب ایک دے تے عملہ کرنے نے جلدی نہ لکھیا، اشہد اللہ الہ الا اللہ وانا مسلم، میں اللہ دی وحدانیت دا اقرار کرنا وا، میں مسلم ہاں۔ حضرت نبی کریم علیہ السلام دے صحابی فرماندے نے اور لوگ اس کلمے دی کتنی حرمت ہے، اے دی کتنی عزت ہے، کتنا وقار تے شان ہے، اکرہ دی اندر ویلیاں بیری نامے اس کلمے نو اج دے بارے اندر آمنہ دلال علیہ السلام نے فرمایا افضل الذکر لا الہ الا اللہ، اللہ دے سب تو اور ذکرہ دے اندر افضل ذکر ہے تے کیڑا بولو لا الہ الا اللہ۔ اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابی فرماتے نے انہیں کلمہ پڑھ کے کہنے لگا میں مسلمان ہو گیا، لیکن جڑا میرا عزیز دے پیچھے بڑی دیر تو لگیا ہویا ہے، اے دے کل نہیں رہا گیا، انہیں سمجھے کلمہ پڑھ کے اپنی جان بچانا چاہتا ہے، انہیں جناب برچی ماری دا پیٹ چیر کے رکھ دیتا، ہلاک ہو گیا، اے بندہ دنیا تو چلا گیا، مال کے حقیقی دنال ملاقاتہ ہو گئیاں، اے صحابی بیان فرماتے نے میرا عزیز واپس آیا، اللہ دے پیغمبر دی خدمت دے اندر آکے عرض کردہ سونیا میں ہلاک ہو گیا ماں، اللہ دے پیغمبر میدان جنگ دے اندر لڑائی کر دیاں جدو کافر
نسنا شروع کر دیتا. اے کافر نسدے بھجدے نے پے, انہاں دے مگر تلواراں تے نیزے لے کے اسی بھی دوڑے دوڑدیاں ایک میرے اگے دوڑیا. جدوں میں انہوں قابو کر لیا انہیں آکھیا میں کلمہ پڑھنا وا, ساری داستان سنائی. اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے اے کی کیتا تو او دا دل چیر کے ویکھ لینا سی. اونے دلوں کلمہ پڑھیا کہ اتوں پڑھیا. اللہ دے پیغمبر اگر میں او دا دل چیر لیندا کیا میں اس بات نو جان لیندا کہ اونے دلوں کلمہ پڑھیا کہ نہیں. اللہ دے پیغمبر فرماندے نے جدوں تو او دل چیر کے بھی نہیں سا جان سکدا اور پھر تو دی زبان تے یقین کر لیندا. جدوں نے کلمہ پڑھ لیا تینوں او دے تے حملہ نہیں سی کرنا چاہیے. اللہ دے پیغمبر علیہ السلام نے خاموشی اختیار کی تھی. نبی پاک علیہ السلام نے کوئی حکم جاری نہیں کیتا. حضرت عمران بن حسین بیان فرماندے نے کچھ وقت گزریا, ایک وقت تو بعد اللہ دی مرضیاں اے بندہ فوت ہو جاندا وے. ساڈا عزیز اپنے علاقے دے اندر ہی اسی دی کفن دفن دا انتظام کیتا, اے دا جنازہ پڑیا قبر دے اندر رکھ دیتا. اور صبح ویکھنے کیا اس بندے دی لاش قبر دے اندروں باہر پئی ہوئی ہے. آدھے نے اسی سوچیا کوئی دشمن آیا ہوئے گا, اونے دی قبر نو باہر کر دی, قبر دے اندروں باڈی نو باہر کر دیتا, لاش نو باہر کر دیتا وے. اسی دوبارہ دفن کیتا تے نال غلاماں دی ڈیوٹی لا دیتی. غلاموں رات اسی پیرا دینا ہے, کوئی لاش پھر دوبارہ باہر نہ کر دوے. آدھے نے غلاماں نے ڈیوٹیاں دیتیاں لیکن سویرے پھر دیکھیا تے لاش قبر دے اندروں باہر پئی ہوئی ہے. اور کائنات دے لوگو اس کلمے نو جان لو, اس کلمے نو پہچان لو, اس کلمے دی کتنی عزت وقار ہے. اس یابی فرماندے نے اسی پھر تیسرے دن دفن کیتا اور دفن کر کے اسی آپ دیاں پیرے داریاں کیتیاں اور ساری رات جاگ دے رہے, دھیان رکھ دے رہے اور کون ہوندا تے کون جاندا وے, اور کون شرارت کردا تے کون زیادتیاں کردا. اور تیسرے دن سختی نال پیرا دیتا لیکن صبح ویلے اور صبح تک سانو آندا جاندا تے نظر کوئی نہیں آیا. لیکن سویرے ویکھیا تے قبر دے اندر لاش پھر باہر پئی ہوئی ہے. اسی جلدی نال آمنہ دے لال علیہ السلام دے کول آ گئے. سونیا فلاں بندہ جیڑا اج نے فلاں جگ دے اندر ایک کلمہ پڑھن والے بندے نو اج نے کلمے دی پناہ حاصل کیتی سی, او دی پناہ نہیں منی تے اونے انہوں قتل کیتا سی. آج 3 دن ہو گئے نے او دی قبر انہوں بار کر دیندی ہے. اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے او کائنات دے لوگوں سن لو, اللہ ذوالجلال بڑا رحیم ہے, بڑا کریم ہے, بڑا مہربان ہے, او لوگاں دے تے رحم کرن والا وے. اللہ نے دے نالوں بڑے گناہگاراں نو معاف کر دیتا ہے. اللہ بڑے گناہاں نو معاف کرن تے قادر ہے. لیکن اے دی لاش جڑی ہے ہر روز قبر دے اندروں باہر تا کر دیندا ہے. اللہ تعالیٰ نے تانوں اس کلمے دی حرمت ثابت کیتی ہے. اللہ نے دسیا اے کلمہ کتنی عزت والا ہے, اے کلمہ کتنی شان والا ہے. پڑھ کلمہ وحدت والا تو, پڑھ کلمہ وحدت والا تو, پالا دل دا نور اجالا تو, کڑ دل چوں شرک مکالا تو, کہو لا الہ الا اللہ. کلمہ دے وے سبق عبادت دا, نالے مٹھڑا بول صداقت دا. کلمہ دے وے سبق عبادت دا, نالے مٹھڑا بول صداقت دا. تے بڑا مزائی اے دی رفاقت دا, کہو لا الہ الا اللہ. اس زندگی دا کوئی اعتبار نہیں, اس زندگی دا کوئی اعتبار نہیں, کدھر موت نہ دلوں وسار پئی. اے دنیا کسے دی یار نہیں, کہو لا الہ الا اللہ. اور سچی یاری اللہ پاک دیے, سچی یاری اللہ پاک دیے. دن حشر ضمانت نجات دیے, تے منو خوشی بھی ایسے بات دیے, کہو لا الہ
الا اللہ، اللہ سچائی کو آس میری، اس کلمیوں بجا دے پیاس میری، ہوئے قبر چ جندڑی پاس میری، اللہ سچائی کو آس ساڈی، اس کلمیوں بجا دے پیاس ساڈی، ہوئے قبر چ جندڑی پاس ساڈی، آمین کہہ دے۔ اللہ سچائی کو آس ساڈی، اس کلمیوں بجا دے پیاس ساڈی، ہوئے قبر چ جندڑی پاس ساڈی، کہو لا الہ الا اللہ، وقت نزا جدو تو لے آویں گا۔ اللہ دے پیغمبر علیہ السلام دی حدیث یاد کر لے، اور کتھے اللہ دے پیغمبر دی حدیث دے الفاظ یاد آگئے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا من کان آخر کلام ہی لا الہ الا اللہ داخل الجنہ، فرمایا لوگو جدہ آخری وقت دے اندر آخری موقعہ دوتے اے دی زبان تے کلمہ جاری ہو گیا، اور سمجھ لے ایک کلمہ ہی جاری نہیں ہویا، بلکہ اللہ ذوالجلال نے اپنے جنتی ٹکٹ عطا کر دیتی ہے۔ وقت نزا جدوں لے آویں گا، اللہ ذوالجلال کو دعا کریا کر، ایمانداری دی بات ہے، مشرک بندے نو مرن لگیا کلمہ نہیں جے ملتا، ایک کلمہ اسے بندے نو ملدا جڑا اس کلمے نال پیار کردا ہے۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا جدو کسے اپنے فوت شدہ فوت ہون والے دے قریب بیٹھ دیو نا تو اتھے کلمہ پڑھیا کرو، بھائی شکیل صاحب میرا قصور کوئی نہیں، کڑیاں توڑیاں دوئے خراب ہے نا 5 منٹ۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا کلمہ پڑھیا کرو دے قریب، پر انہوں نہیں آکھنا، انہوں نہیں کہنا کلمہ پڑھ لے، فرمایا ہو سکتا ہے کہ تکلیف دے اندر وہ کلمے دا انکار ہی نہ کر دے، تے آخری وقت دے اندر اس کلمے دے انکار دی وجہ تو دی ساری زندگی دیاں نیکیاں تباہ و برباد نہ ہو جائے۔ اللہ آخری ویلے دے اندر کلمہ نصیب فرمائے۔ اللہ جتنی دیر تک زندہ اسلام تے قائم رکھی، موت آئے تے کلمہ نصیب فرمائے۔ آمنہ دلال علیہ السلام دی ایک اور حدیث سماعت فرمایا، بات نو ختم کرا۔ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ایک کلمہ پڑھیا کر، کلمہ پڑھیا کر۔ ایک بات درمیان دے اندر آگے بھی سنا جاوا، نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا اپنی زبان دے اندر اللہ دا وظیفہ کردا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر۔ بڑا آسان جیا کلمہ، اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اس کلمے نو ایک دن دے اندر 100 دفعہ پڑھدا ہے، فرمایا اللہ ذوالجلال نو 10 غلام آزاد کرن دا ثواب عطا کر دینے، اللہ 100 نیکیاں عطا کر دینے، اور اللہ دے 100 بڑے گناہ معاف فرما دینے۔ اور ایک روایت دے اندر میں پڑھیا اگلے جمعے تک را یاد کر لیا جی، اللہ منو تے توانو سارے توفیق عطا فرمائے۔ فرمایا اللہ دے پیغمبر علیہ السلام نے جڑا یہ کلمہ 100 دفعہ پڑھدا ہے دن دے اندر، اللہ تعالیٰ دے نزدیک اے دے نالو بہتر اس دن عمل ہی کوئی نہیں۔ فرمایا جے اے دے نالو کوئی بہتر عمل کرنا چاہندے ہو تے اس کلمے نو ہی ودا لو، 110 120 150 200 تک رہ لیا جو۔ فرمایا اس کلمے دے اندر وزن اتنا وے، اے کلمہ اللہ نو پسند اتنا وے۔ آمنہ دلال علیہ السلام فرما دینے قیامت دا دن ہوئے گا، قیامت دا روز ہوئے گا، اللہ ذوالجلال دے سامنے کائنات دے لوگ جمانے، اے ساری کائنات جمع میں حساب و کتاب دا انتظار ہے، اللہ تبارک و تعالی حساب و کتاب کرن لگے نے۔ فرمایا میری امت ایک بندے نو لے آندا گیا وے، اے بندہ سامنے پیش کیتا گیا وے، اللہ نے فرمایا کھولو ادا حساب و کتاب کھولیا گیا، اور تاحت دے نگاہ تک را دفتر پھیلا دیتے گئے نے، 99 ایسے دفتر نے جنہ تے گناہ ہی گناہ نے، غلطیاں ہی غلطیاں نے، نافرمانیاں ہی نافرمانیاں نے، اللہ دی حدود نو پامال کیتا جا رہا تے توڑیا جا رہا وے، اے ساریاں چیزاں دے تے تحریر کیتیاں گئیاں نے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے بندے دسنا اے تیرے 99 دفتر تاحت
دے نگاہ پھیلا دیتے گئے نے انہاں دے اندر کوئی ایسی بات ہوئے ایسا گناہ ہوئے جڑا تو نہ کیتا ہوئے میرے کرامن کاتبین نے ہمیں لکھ دیتا ہے لکھن والے فرشتیاں تیرے نال زیادتی تے نہیں کیتی امدہ اللہ نہیں اے سارے گناہ میرے ہی نے اے ساریاں غلطیاں میری ہی نے اے سارے جرم میرے ہی نے اے ساریاں چیزاں دا میں اقرار کرنا اللہ فرمان دینے کو عذر آئی تے پیش کر لے اللہ سونیا عذر بھی کوئی نہیں اللہ ذوالجلال فرمان دینے او حضر وزنہ کا پریشان نہ ہو ایک تیری میرے کول چٹھی باقی ہے ایک ورقہ باقی ہے نو حدیث بتاکا کیا جاندہ ہے ایک چھوٹا جیا ورق ایک چھوٹا جیا کاغذ تیرا میرے کول باقی ہے او حضر وزنہ کا چل میزان دیتے تیرا وزن کری ہے تیرے نام اعمال نو تولی ہے کائنات دے لوگو اس کلمے نو چھوٹے آنا سمجھی آجائے نبی موسیٰ علیہ السلام نے اللہ کو التجا کیتی سی اللہ منو کو کلمہ دے آج دن میں وظیفہ کران تے عزتہ پاواں تیرے کل دعا کران تے قبولیت ہوئے فرمایا لا الہ الا اللہ موسیٰ پڑھیا کر اللہ یہ ساری پڑھ دینے فرمایا میرے موسیٰ ایک کلمہ اتنی عزت والا اتنی شان والا اتنے وزن والا ہے ایک پلڑے دے اندر ایک کلمہ رکھ دے اور دوسرے پلڑے دے اندر 14 طبق رکھ دے اللہ دیاں 7 زمینہ 7 اسمان اے دے اندر پہاڑ بھی بڑے وزن والے اور سمندرہ بھی بہت زیادہ فرمایا ساریاں مخلوقات بھی دے اندر اور 7 زمینہ تے 7 اسمان رکھ دے ایک پاس ایک کلمہ رکھ دے فرمایا جدو وزن کرے گا 14 طبق ہلکی ہون کے کلمے دا وزن زیادہ ہوئے گا فرمایا احضر وزنہ کا چل ذرا میزان دیتے یا اللہ کیڑیاں گلہ کرنا پیا میزان تے جا کے میں کی کرا جویں الیکشنہ دیتے کسی کو کوئی پرچی ہے کسی کو 100 ووٹ ہے کہنا چلو یار گنتی کرو نا گنتی کی کرنی میرے پلے ہی کچھ نہیں یا اللہ میں جا کے کرانگا کی ما هذه البطاقة ایک پرچی ما هذه السجلات او لمبے لمبے دفتر انہاں دا تے دا کی جوڑے اللہ ذوالجلال دے سامنے گلاں کردہ پیا تے اللہ دے پیغمبر علیہ السلام فرمان دے نے اللہ ذوالجلال فرمان گے انکا لا تظلم اے میرے بندے میں تیرے تے زیادتی نہیں کراں تیرے تے ظلم نہیں کیتا جائے گا چل تو میزان دیتے آقا علیہ السلام فرمان دے نے ایک پلڑے تے 99 دفتر گناہاں والے او جڑے تا حد نگاہ وسیع تکرا لمبے نے جنہ دی تعداد تا حد نگاہ جتو تک نگاہ جا رہی ہے او تو تک رہا پھلائے گئے او دفتر نے 99 دی تعداد ایک پاسے ما هذه البطاقة ایک چھوٹی جی پرچی جیدے تک لکھیا کیے اشہد واللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ اے لکھیا تے اللہ دے پیغمبر علیہ السلام فرما دے نے رب نے وزن کی تھا وہ مالک ہے نا جڑی شاید مرضی وزن کر دے انہوں کون پوچھنے والا ہے اللہ ذوالجلال نے وزن کیتا تے پرچی بھاری ہوگی تے 99 دفتر ہلکے ہوگی تے آمنہ دلال علیہ السلام فرما دے نے رب ذوالجلال نے فرمایا فلا یسکل کائنات دے لوگوں سن لو ما اسم اللہ شیئن اللہ دے نام تو ود کے کوئی چیز وزن علی ہے ہی کوئی نہیں فرمایا دنیا دے اندر اللہ دے نام دے نال تو پیار کر لے اس نام دے نال تو اپنا دل لگا لے کلمے دا مضمون اتنا طویل ہے ایمانداری دی بات ہے تھے لکھیا نہ ہوں میں 5 جمعے دے پڑھانے سن لیکن اللہ تعالیٰ قبول و منظور فرمائے اور اللہ تعالیٰ اس کلمے نو اپنے دل دے نال جوڑنے دی توفیق عطا فرمائے اجے کلمے دا میں ترجمہ نہیں کیتا ایک چھوٹی جی گل کر دے اجازت ہوئے تھے 1 منٹ دی ہوئے گی انشاءاللہ اب باج شکیل صاحب پھر بڑا پابند کر دیں کئی دوست میرے نال بھی واقعہ پیش آیا کہ آندے نے پڑھو جی لا الہ الا اللہ محمد رسول اللہ ادا ترجمہ کرو اللہ تو علاوہ کوئی الہ نہیں شاید تواڈے جو بھی کسی نال واقعہ پیش آیا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد اللہ کے رسول ہیں محمد اللہ کے رسول ہیں کہہ کہتے بندے نو پریشان کر دے کہندے نے اگر اللہ دے پیغمبر علیہ السلام زندہ نہیں تو پھر ہیں کیوں آندے بھلیکھا لوان واسطے محمد اللہ کے رسول ہیں جس طرح آندے نے وزیر اعظم نواز شریف ہیں فلاں ہیں تے زندہ تے بولیا جاندہ لیکن ایتھے ذرا تھوڑی جی بریکی دے نال اگر اللہ عقل دے تو بندہ سوچے کہ محمد اللہ کے رسول ہے ایدہ معنی اے وے کہ اللہ دے پیغمبر علیہ السلام دی رسالت زندہ ہے
اور اللہ دے پیغمبر دی رسالت قیامت تک زندہ رہے گی. جس طرح چھوٹی جی مثال آخری کہ کوئی بندہ کہندا ہے محمد علی جناح بانی پاکستان ہیں, کہندے لیکن یہی جملہ بنے گا کہ میں غلط کہہ رہا. محمد علی جناح بانی پاکستان ہیں, جدو بانی پاکستان ہیں کہیں گے تو محمد علی جناح زندہ تو نہیں ہو جان, لیکن انہوں نے اس ملک دی بنیاد رکھی, وہ بانی نے بانی رہن گے. اسی طرح آمنہ دے لال علیہ السلام خود اپنے روزہ پاک دے اندر اللہ تبارک و تعالیٰ دے نزدیک آرام فرما رہے نے. انہاں دی رسالت زندہ ہے اور قیامت تک زندہ رہے گی. اللہ کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر اس کلمے نو سمجھ کے ادھے نال محبت کر کے ادھے عمل کرنے دی